جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ موسم اج ماشاءاللہ، ماشاءاللہ بڑا ٹھنڈا ہو گیا ہے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی نا چل رہی ہے۔ سبزہ سبزہ جیہڑے نا پٹھے جواری دیاں، ایہہ لہرا رہیاں ہن تے اسمان تے جیہڑا ہے نا یکدم بدل آ گیا ہے تے بدل گجدا ہوندا ہے۔ اللہ دے ذات پاک نے چاہا تاں بارش ہو جاسی۔ کچھ لوکاں دیاں وچ پئیاں نے مکئیاں سکدیاں تے کچھ لوک دعاواں کر رہے نے بھئی پٹھے جیہڑے نا گرمی توں جیہڑا نا اتھاں ٹورا نہیں کردے پئے، بارش ہو جاوے تے جلدی ٹورا کر جاسن۔ تے ماشاءاللہ مکئیاں توں بعد جیہڑے ساڈے پٹھے ہن مال ڈنگر دے، اوہ جوار دے پٹھے ہوندے نے تے ماشاءاللہ چنگے کھڑے نے۔ بارش مٹھی مٹھی ہوندی پئی تے کوئل جیہڑی نا مینہ منگدی پئی۔ کوئل بول رہی ہے، آوازاں لگا رہی ہے۔ کالی گھٹا سارے اسمان تے چھا گئی ہے تے بارش جیہڑا ہے نا شروع ہو گئی ہے۔ کسے ویلے ہلکی۔ ٹھنڈا موسم بن گیا تے مینہ لایا ای تے سانجرے دا بدل وی گج رہیا تے ہن مینہ لایا ہے۔ او مینہ منگن کان، او کیویں آہندے نے؟ ہاں، کیہڑا گانا سنیندے نے؟ کالیاں اٹوں کالے روڈ، مینہ وسا دے زوروں زور۔ کالیاں اٹوں کالے روڈ، مینہ وسا دے زوروں زور۔ کالیاں کالے روڈ، مینہ وسا دے زوروں زور۔ کالی بکری کالا شینہ، پتو دانے وسے مینہ۔ کالی بکری کالا شینہ، پتو دانے وسے مینہ۔ کالی بکری کالا شینہ، گتو دانے وسے مینہ۔ کالی بکری کالا شینہ، گتو دانے وسے مینہ۔ کالی بکری کالا شینہ، گتو دانے وسے مینہ۔ ڈوئی ڈوئی دانیاں دی چھج چھج مینہ دا۔ ڈوئی ڈوئی دانیاں دی چھج چھج مینہ دا۔ ڈوئی ڈوئی دانیاں دی چھج چھج مینہ دا۔ ڈوئی ڈوئی دانیاں دی چھج۔ چوترا جیہڑا ہے نا گلا ہو گیا ہے، پانی ہولو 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 رشکنا شروع ہو گیا۔ بدل جیہڑا نا دھوڑو ہو گیا۔ دھوڑو بدل جیہڑا نا تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا وسدا گھنا چر اے تے وسدا تھوڑا تھوڑا ہولو ہولو۔ ایہہ تھوڑی تھوڑی بارش جیہڑی نا فصلاں واسطے چنگی ہوندی ہے۔ تے اللہ دی رحمت ہوندی پئی، اللہ دی رحمت دے نال بارش ہوندی پئی۔ تے پرنالیاں چ پانی رشکنا شروع ہو گیا۔ اللہ دا شکر ہے، بارش آ گئی تے رب دی ذات دا کرم۔ بارش جیہڑی ہے نا، بڑی زور دی بارش شروع ہو گئی ہے۔ ایہہ تسی ویکھ رہے نے، شاید دسدی کوئی نہیں پئی۔ بڑی تیز ہوا دے نال ایان جیہڑا نا انجوائے کر رہیا بارش دے وچ، تے کیمرہ جیہڑا ہے نا بارش تے بھِجدا پیا۔ اوئے ہوئے ہوئے، شاید دسدی کائے نہیں پئی، اتنی تیز بارش۔ ہاں، بڑیاں خبردار ہوندیاں۔ کو گھیں، کو گھیں۔ ہا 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 ہا۔ کتنیاں خوبصورت لگدیاں پئیاں نے بختاں، کتنیاں پیاریاں پیاریاں لگ رہیاں نے۔ چھ بختاں نے۔ پنجاب دیاں بھیڈاں تے بکریاں صبح صبح آئیاں نے تے چرن چرائی، گھاہ بوٹ کھاون جا رہیاں نے تے نال نال نہر دے اُتے پانی وی پیندیاں جاندیاں نے تے آوازاں وی نال نال دیندیاں جاندیاں نے۔ اوہ کس رنگ دا؟ کالا ہے اوہ وی؟ کالا اوہ وی۔ اچھا۔ پہلن گاں، سوئی ہوئی گاں۔ چنگا چڈا اس، چھوٹا جیہا ایندا پھال ہے۔ وچھا۔ لکھ تے؟ 3 لکھ۔ 2 لکھ نوں ماں جلو آیا۔ او ماں جڑا توں نہ گینو تے گاں۔ ہن مجھ ویکھ چردی پئی تیری۔ او توں جیہڑا نا گاں آ گئی دو، او ماں جڑے تے گئے سمجھ۔ ہاں۔ او گاں۔ گاں۔ ایویں نا؟ ایویں گاں۔ ہور بگیا، کی حال ہے؟ ہور نوا پیوا کے لئی جانا۔ گرمی جیہڑی نا دن بدن ودھدی ہوندی۔ لوک جیہڑا نا مال وی بھائی ہوری نہر دے وچ نوا پھوا کے تے لئی جاندے نیں۔ پانی تے لا آندی آنی، ٹیوب ویل جانا۔ ہن سارو دے بکریاں چرسیں تے دوپہر نوں 12-1 وجے جیہڑا نا چھاں تے۔ اج کل مال جیہڑا چھیاں تے تلے تے مکئیاں وڈھیندیاں جاندیاں۔ کراسنگ بڑی اوکھی ہوندی رستے دے وچ، مال لڑ ہی نہ پوے۔ ہور شام دیا؟ ٹھیک ہے۔ تے نور شاہ گیا۔ نوائی پیوائی لے جانا۔ ہور نواز؟ پانی تے؟ چنگا کیتا ہے، مجھی پی کے نہا کے تے ہن تیل کھا کے ہن دوپہر نوں جیہڑا نا، پترے، خیال کیتا کر، آ دتا کر۔ ایہہ جمی آئی نا۔ ہاں۔ ایہنوں جی جیہڑی شے مرضی کھوائیے پوائیے جی، ایہہ آپے کھا لیندی۔ اچھا، تے ایہہ پہلن جھوٹی کتھوں؟ تے صوفی احمد علی دی مجھ ماشاءاللہ بڑی مشہور مجھ۔ چینا منہ۔ ایہہ 16 کلو ہک ٹائم دودھ دیندی ہے۔ ہاں جی، چینا منہ تے دو تھناں وچوں، دو تھن کٹی نوں۔ ہور لہندے پنجاب دیاں، راوی دیاں تہانوں دیسی بکریاں وکھا رہے ہاں۔ پرلے پاسے مکئی جیہڑی نا سکدی پئی تے ارلے پاسے مکئی جیہڑی نا بھائی ہوراں چا لئی۔ ہنوں ہنوں ٹرالے والے لے کے تول کے گئے نیں۔ تن چار ایالی رلے ہوئے نیں آپدیاں بکریاں، دیسی بکریاں لے کے تے چرائی واسطے ایتھے لے کے آ گئے نیں۔ جیہڑی مکئی ایتھے پھری ہوئی ہے، دانے کرے ہوئے نیں، اوہ کھواون کن لے کے آ گئے نیں۔ ہور ماں، کدے ویڈیو ہی ویکھ لیا کر اپنی۔ کوئی نہیں ویہنا یار، کمنٹ مڑ یا تے تینوں کرنا نہیں آندا۔ کمنٹ کیتا نا تے اوہ واپس آ جاندا ہے بھئی فلاں بندہ جیہڑا نا ویہندا پیا۔ ہور ماں؟ ٹھیک، شکر ہے۔ اج سارے رل کے دعا دے۔ ہاں۔ مکئیاں شکئیاں دے، ہیں؟ چلو، جیہڑی روزی بکریاں دی قسمت وچ ہے، اوہ لبھدی رہنی۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔ اللہ نگہبان۔